کی ہویا، او میں قیدی ہویا، تے سدا نہیں قیدی رہنا۔ اک دن مولا مہر کریسی، آ تے رل سنگتاں وچ بہنا۔ کوئی بندہ سی نا انھا، تے اوہ سڑک دے کنارے تے منگن واسطے بہہ گیا۔ اوہنے اک نا کول بورڈ سی، اوہدے اتے لکھ کے باجوہ صاحب رکھ دتا بئی میں انھا واں تے مینوں کوئی خیرات دیو، میری مدد کرو۔ سارا دن بہہ رہیا، پر اوہنوں کسے بندے نے 1 روپیہ نہ دتا۔ اک بندہ اوتھوں دی گزریا، اوہنے انھے نوں آکھیا، میں تیری مدد کر دیاں۔ اوہ آہندا بئی کر دے۔ آہندا، میں تیرا جیہڑا بورڈ ایہناں نوں چینج کرنا۔ اوہنے ہاں کر دے۔ اوہنے بورڈ چینج کیتا تے اوہ چلا گیا۔ سارا دن لوک دھڑا دھڑ پیسے سٹدے رہے۔ جدوں تناں چونہہ دناں بعد اوہ بندہ واپس پرتیا نا، تے انھے نے اوہدے پیراں دی آواز توں اوہنوں پچھان لیا۔ اوہنوں آواز مار کے آہندا، یار مینوں دس دے، توں سائن بورڈ میرا چینج کیتا تے ایہدے اتے کی لکھیا وے؟ اوہنے آکھیا، لکھیا میں اوہ کجھ ای اے جو کجھ توں لکھیا سی۔ توں اوہدے اتے لکھیا سی، میں انھا، میری مدد کر دیو۔ میں اوہ مٹا کے اوہدے اتے لکھ دتا بئی اج دا دن بڑا خوبصورت اے، پر میں بدقسمتی دے نال ایہنوں ویکھ نہیں سکدا۔ لفظ اوہی سن، بس اوہنے تھوڑا جیہا فرق پایا۔ ایسے طرح کلام تے بڑیاں کولوں سنیا سی، پر باجوہ صاحب، جیہڑا تہاڈے کولوں سن کے دل نوں سکون تے کناں نوں راحت ملدی اے نا، اوہ کسے کولوں وی نہیں جے ملدی۔ تے تسی میں نا کوئی میرے سنن والیاں نوں کوئی اک دو بول ہور سنا دیو۔ رحمت دا مینہ او پا دے خدایا، تے گھر باغ سکے آ ہرے آ۔ او بوٹا آس امید میری دا، توں کر دے میوے بھرے۔